اچھا بولو حیدری ذاکر تو ان کو لبنے میں جڑا جشن بھی پڑے تے نعرے بھی لواوے تے ختم ہو گئیاں زہرا دے گھائے آج ارشاد قرآن حسن دا آیا ہے زہرا دے گھائے آج ارشاد قرآن حسن دا آیا ہے میں نے ویکھو 15 رمضان علی و بطول دی حویلی سرکار حسن دی آمد چکوال علیہ میرے تے کرو سوال نجم شرازی جدہ مدینے بادشاہ دے ویڑے سرکار حسن دی آمد ہوئی ہے تا پھر ماحول کیڑا بنے میں پیادا مہتاب دے گھر خورشید مہتاب دے گھر خورشید نبیاں دی حسن تے دی زہرا دی پہلی دے مینوں انج لگ جائے ول فرشاتے شبیر دا نانا آیا بسم اللہ سارے بولے آئے حیدری مینو انج لگ دے ول فرشاتے شبیر دا نانا آیا ہے مینو انج لگ دے ہر ہستی سرکار حسن دے چہرے دی تلاوت کی تھی ٹافیاں بھائی ذرا کنٹرول کری تیریاں ٹافیاں پچھے میرا شیر گیا شیر مکے تبے شک ٹافیاں سارے انو تقسیم کر دے بھی مولا دی نے آدھے مگر شیر دے